बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। लब्बैक टीवी से रब नवाज लोधरा एक नई वीडियो के साथ आपकी खिदमत में हाजिर है। अल्हम्दुलिल्लाह मैं खैरियत से हूँ और उम्मीद करता हूँ कि तमाम दोस्त जहाँ भी होंगे बखैर व आफियत होंगे। अगर आप हमारे चैनल पर नए हैं तो हमारे चैनल को सब्सक्राइब कर लें ताकि हमारी हर नई आने वाली वीडियो आप तक पहुँच सके। आज की हमारी वीडियो हज़रत अल्लामा फ़रूक़ुल हसन क़ादरी रुकन मरकज़ी शुरा तहरीक लब्बैक पाकिस्तान के एक ख़िताब की है। ये ख़िताब उन्होंने लाहौर में ताजदार ख़त्म नबूवत कॉन्फ्रेंस से फरमाया। इस ख़िताब में उन्होंने मशहूर ज़माना कलाम कोई गुल बाकी रहेगा ना चमन रह जाएगा, फ़कत रसूलुल्लाह का दीन हसन रह जाएगा पढ़ा है और काफ़ी वायरल वीडियो है। तो मुझे तो ये वीडियो बहुत पसंद आई है, उम्मीद है कि आपको भी पसंद आएगी। बस रसूलुल्लाह का दीन हसन रह जाएगा। नाम शाह मिट जाएंगे लेकिन यहाँ हश्र तक नामो दिशा में पाँच तन रह जाएगा। बस रसूलुल्लाह का दीन हसन रह जाएगा। हम सफीरों बाग में है कोई दम का चहचहा। हम सफीरों बाग में जहाँ बुलबुलें उड़ जाएंगी, सोना चमन रह जाएगा। बस रसूलुल्लाह का दीन हसन सब फलाह हो जाएंगे काफी वलैके हश्र तक सब फलाह हो जाएंगे काफी वलैके हश्र तक हज़रत का ज़ुबानों पर सुखन रह जाएगा। बस रसूलुल्लाह दीन हसन रह जाएगा। ताजदार ख़त्म नबूवत अल्लाह तबारक व
تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقائے نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت بزم آل نبی اولاد علی لائق صدوقار وسط تقریب حضور کی ولا سید اسماعیل شاہ صاحب بخاری رضوی دامت برکات و ملالیہ اسیر ناموس رسالت محافظ ختم نبوت جناب چودھری ڈاکٹر شاہد محمود صاحب لائق صدوقار وسط تقریب عزت مآب جناب عبداللہ شاہد صاحب فخر نقابت برادرم جناب محمد کامران فاروق قمر قادری صاحب اور لائق صدوقار وسط تقریب جناب چودھری طلعت محمود صاحب عزت مآب جناب طاہر محمود آصف صاحب عزت مآب جناب ڈاکٹر طارق محمود صاحب جناب شکیل احمد صاحب محمد وسیم صاحب محمد آصف صاحب برادرم جناب راؤ دل نواز صاحب اور تحریک لبیک یا رسول اللہ پاکستان پی 234 کے تمام ذمہ داران جناب غلام قادر حضور دے وہ سارے غلام جو بزم پاک دے اندر تشریف لے کے آئے میرا مالک اپنے کرم نال اس تمام اہتمام و انتظام نو قبول فرما کے ڈاکٹر شاہد صاحب دے والدین واسطے نو اور بڑے بھائی دے اصال ثواب واسطے قبول فرما کے انہوں نے درجات بلند فرمائے اور ڈاکٹر صاحب دے اور بانیان بزم شرکائے بزم دے تمام مرحومین دے درجات دی بلندی واسطے اس بزم نو قبول فرمائے احباب زیوکار میرے تو قبل بھی میرے آقا مولا دے غلام اپنی حاضری پیش کر چکے اور میرے تو بعد بھی میرے تو ہر لحاظ نال بہتر لوگ اپنی حاضری پیش کرن گے چند گلنا تو اڈنل کرنی ہے کوئی لمبا چوڑا آواز نہیں ہے میں اتنی ایک ہمت و استطاعت ہوئی تو اڈنل گل کراں گا تے رات دے اس پہر کوئی حلوے چاول واسطے نہیں بہ سکدا بریانی دے تھال واسطے نہیں بہ سکدا کہ سید آمنہ پاک دے لال دی محبت ہی ہے جنہی اس وقت تک لوگوں نے سردی کے اندر جنہیں بٹھایا ہویا اور بدل دے موسم دے باوجود 25 اور 26 نومبر دی درمیانی رات ہوئے تے قوم اس واسطے سردی اچھ بھی بیٹھ کے کہہ رہی ہے کوئی یار دی گل سنا ملا نہ لمبے پہنے پا ملا نہ علمہ وچ پھسا ملا بس یار دی گل سنا ملا ساڑی ذاتی لحاظ نال کوئی ویلیو نہیں جو بھی ویلیو ہے رسول اللہ دی وجہ تو ہے سونے اپنی کو کم کر سبحان اللہ جی امید کرنے دل جمین الگل سنو گے اور کوئی کہہ سکتا ہے بھائی ظاہری طور دوتے جی میں فلانا میرا مصروفیت مشغلہ ہے فلانا کاروبار ہے اے کرنا او کرنا ان دی وجہ تو کما رہے ہیں ان دی وجہ تو کھا رہے ہیں مولوی پیر نقیب نعت خان جنہ دا اوڑنا بچھونا رسول اللہ دا ذکر ہے جنہاں نو روٹی ٹکر کوئی عزت نال بٹھا کے دیندہ ہے تے حضور دی وجہ تو دیندہ ہے انہاں دی پہلی ذمہ داری ہے کہ وہ حضور دی عزت دو تے پہرہ دین کہ دنیا دی کوئی چیز اور بچے نہ بچے ناموس رضالت نہ چنڈا ہمیشہ اچھا ہی رہنا چاہیے نظائی گل ہے اور اسے واسطے ہی تو آڑے نہ لا کے گلہ کرن واسطے حاضر ہوئے ہیں امید کرنے ہیں کہ دل جمین الگل سنو گے گل پلے پوئے تو سبحان اللہ بھی آکھو گے ساڑی تحریک دے وچ بابا جی ایک گل کر دے انہیں سمجھ یہ سفر ہے کوئے جانا یہاں قدم قدم بلائیں جنہیں زندگی ہو پیاری وہ یہیں سے لوٹ جائیں اس واسطے ساڑے نال کھلونے
تے دل گردے وڈے رکھ کے کھڑا تے ایک گل طے ہے بابا جی فرماندے ہوندے سن کہ اسلام قرضے نہیں رکھدا حدیث ایک بیان کرتے سن کہ میرے کریم نبی نے ارشاد فرمایا کہ میرا صحابی ایک مٹھی جو خرچ کرے بعد چاہن والے احد پہاڑ دے برابر سونا خرچ کرن تے میرے صحابی دا مقابلہ نہیں تسی سوچو جنہ دی ایک مٹھی جو دی اتنی ویلیو ہے حضرت عثمان غنی دے 1000 سواریاں دی قطار دی کتنی ویلیو ہے حضرت عمر دے ادھے مال دی کتنی ویلیو ہے صدیق اکبر دے سارے مال دی کتنی ویلیو ہوئے گی یہ ساریاں گلہ اپنی جگہ تے بابا جی فرماندے سن جنہ دے مال دی ویلیو اتنی تے اتنا مال دیتا اسلام نے انہاں دا قرضہ نہیں رکھیا تیرے چند ٹکیاں دا قرضہ رکھ لیا اور جلے ہو تواڈے ساڈے قرضے نہیں رکھنے ہونا مالک صرف دیکھ دینے کہ کون کھلوتا ہے تے دلوں کھلوتا ہے تے کون کھلوتا ہے دکھاوے واسطے کھلوتا ہے بدنصیبی انہاں واسطے جنہوں نے قیامت علیہ دن سوائے سیلفیاں دے کوئی شے نہیں بچنی سوائے تصویریں تے نمائش دے کچھ نہیں بچنا بابا جی فرماندے سن جنہ یار خرید نہ کیتا مولوی ہوندیاں پلے ایتھے اوتھے دوواں جہانی پین انہاں نو کھلے تے جنہ یار خرید جا کیتا کچھ بھی نہ ہوندیاں پلے ایتھے اوتھے دوویں جہانی انہاں دی بلے بلے اس واسطے بلے بلے تاں ہی ہونی ہے جی حضور دے دین نال کھڑے تے اسلام نے دو تانوں مثالاں دکھائیاں نے قریب کل دی گل ہے 2 جنازے اسی دیکھے نے جی ایک پاکستان دے سب تو پاورفل وردی والا جنازہ پرویز مشرف ایک پاکستان دے ادارے دی کمزور ترین جناب اعلیٰ لیئر جڑی ہے کانسٹیبل دا جنازہ ممتاز حسین قادری دا ایتھو تسی اندازہ لا لو کہ پاورفل وردی والا بندہ مرے سوائے سرکاری بندیاں دے یا جنہاں نو زبردستی بلایا جائے انہاں دے بغیر کوئی بندہ آن نو تیار نہ ہوئے کانسٹیبل پنڈی دیاں سڑکاں تنگ پہ جان تے 60 لاکھ تو زیادہ بندہ آیا کھڑا ہوئے منو پھر مالک کانڈ آجدار ختم نبوت لو جی خالق کائنات نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک اے حبیب اسد تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑے آؤ جیدہ ذکر رب بلند فرما دے جناب آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک 1.25 لاکھ انبیاء جنہی شانہ بیان کر دے جاوانا 1.25 لاکھ انبیاء تقریباً جناب آلہ جنہیں پچھے نماز پڑھ کے مسجد اقصی دے اندر آخر خطبے دے ون جیدہ لب لبابے ہی ہوئے یا مصطفیٰ خیر